للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ وعلى آلہ وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأولاد رسوله وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. اما بعد بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. باواز بلند صلاۃ والسلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. اے میری ذمہ داری میں کرنا کوئی گل نہیں. حمد و ثنا تو بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دی اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے دے بعد صاحب صدر فاضل جلیل عالم نبیل سرمایہ اہل سنت پیکر خلوص و اخلاص محبت حضرت علامہ مفتی محمد طفیل صاحب دامن برقاتم العالیہ فخر سادات پیر طریقت راہبر شریعت پیر سید محی الدین شاہ صاحب دامن برقاتم القدسیہ دیگر علماء کرام ثنا خان شری لسان بلبل چمنستان رضا تواڈے سکھاؤں دی خوبصورت آواز پورے پاکستان دے اندر گونجن والی چھوٹی جئی عمر دے اندر عزت اور مقبولیت حاصل کرنے والی آواز دے حسین مالک برخوردار محمد شاہد قادری صاحب اللہ کریم اس دی آواز دے اندر عمر دے اندر علم دے اندر صحت دے اندر خیر و برکت عطا فرمائے. نقیب محفل آفتاب نکابت دا خوبصورت کرن اور آفتاب نکابت دا ستارہ نقیب بے نیام حضرت مولانا قاری محمد ابو بکر نقشبندی صاحب دیگر انتظامیہ محفل محترم مکرم ماسٹر طالب حسین صاحب محترم واجد حسین قادری صاحب محترم دلدار حسین صاحب اہلیان گاؤں جس عقیدت نال اس خوبصورت بزم دا سالانہ انعقاد کردے نے اللہ کریم انہاں دی کافشاں محبتہ قبول فرمائے اور اس محفل دی برکت پورے پنڈ تے اللہ نازل فرمائے. میرے تو پہلے شاہ صاحب نے بڑی خوبصورت سرکار دیا نعتاں سنائیاں تساں بھی بڑی محبت نہ سماعت کیتیاں کسی مجبوری دیتا ہے تو چلے گئے. خوبصورت آواز دے اندر خوبصورت سرکار دیا انہاں نعتاں پڑھیاں تساں احباب بھی بڑی محبت نہ سماعت کیتیاں. تقریر تو پہلا ایک گزارش ہے پیدا دھیان میرا کراؤ سارے میری گل سنو بیٹا اپنی
تم ہی بیٹا میری گل سن. ہیلو او بیٹا نہیں ٹھہرو ایک منٹ میری بیٹا گل سنو. اے جن اچھے بچے بیٹھے نے ادھر بھی کھڑے ہو اٹھ کھڑا ہو. آپ بھی اچھے بچے ہیں کھڑے ہو جاؤ. اینی اٹھاؤ ایدے نالا او گلو اٹھو. تسی بھی اچھے بچے اٹھو اٹھو. تم سارے اچھے بچے اٹھ کے کھڑے ہو جاؤ. کھڑے ہو جاؤ. کھڑے ہو ایک دفعہ. آپ بھی کھڑے ہو جائیں اچھے بچے ہیں. او بیٹا کھڑے تو ہونا. آپ بھی کھڑے ہو جائیں. ہاں جی کھڑے ہو جاؤ. چلو شاباش. پھر چلو بیٹا پیچھے چلو. اتنے چل کے بیٹھو. ہنسنا نہیں بالکل خاموش. چلو بیٹا آپ بھی پیچھے چلے جاؤ. چلو بیٹا اٹھو. چل صوفی صاحب ایتھے اگے تشریف لے آؤ. اے پچھو چاچا جی اگے آ جاؤ. لالا جی اگے قریب آ جاؤ. بھائی جان تسی بھی اگے آ جاؤ. اگے ہو جاؤ. مہربانی شکریہ. اے بیٹا جے گلاں کرنی ہیں تے گھر چلے جاؤ. اینو اٹھاؤ. اٹھو. تو گلاں تو بعد نہیں ہونا. بیٹا کھڑا ہو ایک دفعہ. اٹھ ذرا. اوتھے چل کے بیٹھ. چل جڑے بندے سمجھتے ہیں کہ ساڈے اگے جگہ خالی ہے تے ساڈا بھی کدی بلاوا آوے مدینے جان دا او پر کر لو. تے جڑا دل نہیں کردا اودی اپنی مرضی بیٹھا رہے. سے تے دعا دتی ہے مدینے جان والے نو. اگوں تہاڈی مرضی ہے. ماشاءاللہ مہربانی شکریہ. حضرات اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا ھو خیر مما یجمعون. ترجمہ سماعت کرو. کل دا معنی ہے محبوب تسی کہہ دیو, تسی فرما دیو, تسی اعلان کر دیو بفضل اللہ وبرحمتہ جدو اللہ دا فضل ہوئے اور اللہ دی رحمت ہوئے فلیفرحوا تو خوشیاں کرو. ھو خیر مما یجمعون. رب کہندا ہے جڑا تسی مال جمع کر کے بچا کے جوڑ کے رکھ دے ہو نا اس مال نالوں منو تہاڈا او مال چنگا لگدا ہے جڑا تسی میرا فضل تے رحمت ملن تے خوشیاں وچ خرچ کر دیندے. انتہائی اشارت اہل علم محبت واسطے گفتگو ہے. کل محبوب تسی کہہ دیو. دوبارہ ریپیٹ کر رہے ہیں میری بات نو فالو کرو کہ اللہ دا فضل تے اللہ دی رحمت ہوئے فلیفرحوا خوشیاں کرو. اللہ دے فضل بھی بے شمار نے تے اللہ دی رحمت ہمیں بے شمار نے. جڑے تواڈے جو سمجھ دے نے کہ ساڈے اوتے رب دا بڑا فضل ہے تے بڑی رحمت ہے او ذرا میرے نال بول کے جواب دیو. اللہ دے فضل بھی بے شمار نے تے اللہ دی رحمت ہمیں بے شمار نے. حضرات مکان اپنا ہوئے تے کدا فضل ہے اللہ دا. جائیداد ہوئے کدا فضل ہے. شہرت ہوئے کدا فضل ہے اللہ دا. حضرات بندے دی بلندی ہوئے کدا فضل ہے اللہ دا. درجات ملن کدا فضل ہے اللہ دا. اللہ تیرے فضل تے بے شمار تے لا تعداد نے. اس مقام تے کیڑے فضل دی گل کیتی آ جڑا سانو ملے اسی خوشیاں کریے. او مکان والا فضل ہے, اولاد والا فضل ہے, عزت والا فضل ہے, شہرت والا فضل ہے, مرتبے والا فضل ہے, عہدے والا فضل ہے. اللہ کیڑا فضل ہے؟ فرمایا لوگو فضل تے سارے میرے نے. اس مقام تے جس فضل دی گل میں پیا کرنا او اے وے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. میرا سب تو بڑا مومنہ تے فضل تے احسان عظیم اے وے کہ میں انہاں دے وچ اپنا شانہ والا رسول ٹور چھڑیا. حضور دا بڑا رب دا کوئی فضل نہیں.
حضور ہی سب تو بڑا فضل ہے. اگے اللہ فرماندا وا برحمت ہی، جی تو میری رحمت ہوگی تو خوشیاں کرو. تسی مینوں دسو بیٹی پیدا ہوئے تو کدی رحمت ہے؟ اللہ دی. والدین دا سایہ سر تے ہوئے تو کدی رحمت ہے؟ اللہ دی. یار ہون مخلص اللہ دی رضا واسطے نال چلن تے کدی رحمت ہے؟ اللہ دی. بوقت ضرورت بارش آ جائے تے کدی رحمت ہے؟ اللہ دی. اولاد چنگی نکل آوے تے کدی رحمت ہے؟ اللہ تعالیٰ دی. کامل پیر لب جائے تے کدی رحمت ہے؟ اللہ تعالیٰ. یا اللہ تیری رحمتاں بے شمار، اس مقام تے کیڑی رحمت دا ذکر ہے؟ فرمایا بیٹی بھی میری رحمت، لوکو رزق حلال بھی میری رحمت، والدین دا سایہ بھی میری رحمت، رحمتاں ساریاں میریاں نے. اس مقام تے جس رحمت کا ذکر پیا کرنا او اے وے وما ارسلناک الا رحمت لل، جنہاں نو تمام جہاناں واسطے رحمت بنا کے کلے ہے. حضور تو وڈی رب دی رحمت بھی کوئی نہیں. اچھا تسی ایک گل ذرا توجہ نہ سنیا جے، قرآن پڑھیا جے یا نہیں جے پڑھیا، ترجمہ پڑھیا جے یا نہیں جے پڑھیا. علامہ مفتی طفیل صاحب دیگر علماء قبلہ شاہ جی محی الدین شاہ صاحب کو علماء کو تو سنے ہیں وما ارسلناک الا رحمت للعالمین. حضور نو اللہ نے تمام جہانہ واسطے رحمت بنا کے کلیا ہے. ان پڑھ بندہ بھی آکھے گا جدو سارے جہانہ واسطے حضور رحمت بن کے آئے نے تے حضور تو وڈی رب دی رحمت ہور کوئی نہیں. حضور ہی سب تو وڈی رحمت نہیں. ہونے دا ترجمہ انج بنے گا کل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا. اوے لوکو جدن تواڈے ول اللہ دے فضلاں والا تے رحمتاں والا رسول آیا ہے اودن تسی جشن منایا جے، خوشیاں کریا جے. اے جڑا تسی جمع شدہ مال رکھ دے ہو اللہ دا اے دے نالوں مینوں تہاڈا مال پسند ہے جڑا فضل تے رحمت ملن دے خوشیاں چ خرچ کر. اے ویکھو تساں سٹیج لایا ہے، ٹینٹ لایا ہے، لائٹاں لائیاں نے، اے خرچہ ہویا ہے. لنگر پکیا خرچہ ہویا ہے، ساؤنڈ لگیا خرچہ ہویا ہے. اے خرچہ اللہ نو بڑا پسند ہے. میں نہیں آندا قرآن اعلان پیا کردا ہے. اے تساں بہتا اونچا نہیں آکھیا سبحان اللہ، ہولی ہولی بولو ذرا سبحان اللہ. جیڑے بندے اللہ دی رضا واسطے آئے ہو او تے اونچی بول چھوڑو نے سبحان اللہ. ادھی تقریر میں کرنی ہے، ادھی تساں کرنی ہے. تہاڈی واری چ کوئی شعر آ جائے تاں تساں پڑھنا ہے، تے جے تہاڈی واری چ خدا دی صفت ہے اے دا معنی یہ ہے اللہ پاک ہے. جدوں بندہ اپنی زبان تو دی پاکی بیان کردا ہے نا رب ملائکہ نو مخاطب کر کے آندا ملائکہ تسی آندے سو انسان پیدا نہ کری، ویکھو رات دا کیڑا حصہ بیت گیا ہے تے پھر بھی بندے بیٹھ کے میرے محبوب دا ذکر سن سن کے کہہ رہے ہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. ایک دفعہ جنے جوان بیٹھے ہو خالصتاً اللہ دی رضا واسطے بول کے آخو ذرا سبحان اللہ. اس طرح تساں بولنا تو بڑی گل بننی ہے. حضرات توجہ ہوئے، قرآن کہہ رہے ہیں جشن مناؤ. لوگ ملا ملوانے بعض لوگ آندے نے اے جشن نہ مناؤ، اے میلاد نہ مناؤ. حضور نو گزریا 1400 سال ہو گئے نے تے تسی اج بھی نبی کریم دا انج میلاد دا جشن کردے ہو جویں حضور ہر سال پیدا ہوندے نے. میں کہا مولوی جی نہیں، حضور تے آج تو 1400 سال پہلا مکہ المکرمہ پیدا ہوئے حضرت آمینہ دی آنگن وچ آندا تسی ہر سال جشن مناندے ہو. میں گیا اسلامی سال دے مہینے کنے نے؟ آندا 12. تے میں کہا وچ کو روزہ دا مہینہ ہے وے؟ آندا رمضان شریف. میں کہا رمضان شریف دے وچ کو خاص رات ہے؟ آندا لیلۃ القدر. میں کہا لیلۃ القدر دی جڑی 27ویں رات ہے اس رات نو تسی کی کردے ہو تے کی ہویا سی؟ آندا اس رات نو اللہ دا قرآن نازل ہویا ہے، اسی جشن کرنے ہاں، جشن نزول قرآن. میں کہ مولوی جی تسی جشن کردے ہو؟ آندا ہاں. میں کہ کدا؟ آندا اس رات نو اللہ دا قرآن نازل ہویا ہے. میں کہ ہر سال ہزے بھی قرآن نازل ہوتا ہے؟ آندا نہیں، قرآن آج تو 1400 سال پہلا
مکہ المکرمہ مدینہ الرسول حضور تے نازل ہویا ہے. میں کہ اگر 1400 سال پہلا نازل ہوئے قرآن تے 1400 سال بعد جشن نزول قرآن منانا جائز ہے تے پھر جدے اتے قرآن نازل ہویا ہے اس محمد دا میلاد منانا نہیں جائز ہے. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. سابقہ علامہ عبدالحمید چشتی صاحب. تسی سیانے بندے بیٹھے ہو، میری گل وال ذرا توجہ دیا جائے. میں کہ مولوی جی پہلا قرآن ہے یا پہلا مصطفیٰ نے؟ سبحان اللہ تو بول چھڑو. پہلا قرآن کے پہلا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. اندر پہلے تو سرکار ہی نے حضور پاک پہلا. حضرت علامہ مفتی طفیل صاحب تشریف فرما نے قرآن بعد وچ حضور پاک پہلا نے. میں کیا ملا جی قرآن بعد وچ پہلے مصطفیٰ میرے نبی آئے تو قرآن نازل ہویا. میرا نبی بستر سے چادر لے کے آرام کرے تو قرآن بنتا ہے. حضور چادر اتارن تو قرآن بنتا ہے. نبی زلفاں نو تیل لگان تو قرآن بنتا ہے. مکہ دیا گلیاں چ چلن تو قرآن بنتا ہے. مدینے چلن تو قرآن بنتا ہے. پہاڑ تے چڑھن تو قرآن بنتا ہے. غار چ جان تو قرآن بنتا ہے. میرا نبی دیا عطاواں دا نام قرآن ہے. اوے قرآن دا جشن منا لا لیو، قرآن دا جشن منا لا لیو. اوے پہلا او دا جشن مناؤ جدیاں عطاواں دا نام ہی قرآن ہے. جدیاں عطاواں دا نام قرآن ہے. حضرات توجہ، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد ہوتے جشن کرنا ایک قرآن جو ثابت ہے. بولو کہا دے جو ثابت ہے قرآن چو، پھر فرمان چو بھی ثابت ہے. حضور نے آپ روزہ رکھ کے صحابہ نے پوچھا دے حضور نے دسیا میں بطور شکرانہ بطور خوشی روزہ رکھنا. حضرات اللہ دا قرآن کہہ رہا ہے قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا. سونے انہوں کہہ دیو اللہ دا فضل تے اللہ دی رحمت ہوئے فلیفرحوا، خوشیاں کرو. حضور دی آمد تے ساری کائنات نے خوشیاں کیتیاں تے کر رہی ہے، صرف شیطان رویا. بولو کون رویا؟ شیطان. اچھی بولو کون رویا؟ شیطان رویا. مکے دے اندر ایک پہاڑ سی، حضور دی ولادت والے دن شیطان اس پہاڑ دے آ کے بیٹھ گیا. او دا نام قبیس یا کبیس، کاف نقطیاں والا، قبیس یا کبیس. اس پہاڑ تے بیٹھ کے شیطان نے چیخ ماری، غم وچ چیخیا. او دی چیخ نال او دے جنے ہواری سن سارے ہواری جمع ہو کے آ گئے. انہاں ویکھیا ساڈے گرو ہری استاد ہری اج رونڈے نے. او شیطان دی ہواریاں پوچھیا گرو جی کیوں رو رہے ہو؟ آندا تسی بھی روو. او سارے او دے چیلے چمچے کرچھے برچھے سارے رون لگ پے. او تھوڑی دیر روئے تو نہ پوچھیا گرو جی رون دی وجہ کی ہے؟ اندر روتے آنے آمان والا کوئی آم نہیں آیا. آن والا اللہ دا آخری نبی آ گیا، آخری رسول آ گیا. تاں پیا رونا کائنات لیو. انہیں کیا تسی بھی رو، آن والا کوئی آم نہیں آیا. اللہ دا آخری نبی آ گیا، آخری رسول آ گیا، کائنات لیو. انہیں ہماری چیلے چمچے کرچھے کہنے لگے اے گرو جی رون کی تے وجہ ہے ہی کوئی نہیں. اگے ایک محلے دے ایک نبی، دو محلیاں دے دو نبی، تین محلیاں دے تین نبی، چار محلیاں دے چار نبی. اے گرو جی ہر علاقے دا علیحدہ علیحدہ نبی ہے. ہن دی آخری نبی آیا ہے، نبوت دا دروازہ بند ہو گیا ہے. ایک نبی تے ایک امت. اگے اینیاں امتاں نو گمراہ پہ کر دے ہو، اینیاں امتاں نو گمراہ پہ کر دے ہو. ہن آخری نبی آیا ہے، ایک امت نو گمراہ کرنا پے گا. پریشان ہونے والی تے گل ہی کوئی نہیں، رونے والی تے گل ہی کوئی نہیں. کائنات والے ذرا توجہ دیا جے، بڑی مہربانی سماعت کریا جے. او دے ہواریاں نے آکھیا اے گرو جی طاقتور تے تسی بھی بڑے ہو، نوح علیہ
السلام دا سکا پتر تسا اپنی قوم کافراں چ شامل کر لیا. موسیٰ علیہ السلام بڑے جلالی نبی سن. کوہ طور تے جان مگر ساری قوم گمراہ کر دیو. مشرق جان مغرب والے گمراہ, مغرب جان مشرق والے گمراہ, شمال جان جنوب والے مرید گمراہ, جنوب جان شمال والے مرید گمراہ کر دیں ہو. طاقت تہاڈی بھی بڑی ہے. شیطان کو پتہ کیا میں ہاں ہماری ہو طاقت میری بڑی ہے, میری بڑی طاقت ہے, لیکن روتا رہا آن والا کوئی عام نہیں آیا. اے آیا انہیں جتھے لنگ دیا جانے پتھرائی اے کلمے پڑھن لگ پہنا. پریشر نہیں ہے, پریشر نہیں ہے. اینو بھی ہن لا لو, دی بڑی پرواز ہو گئی ہے. امریکہ دے نیڑے تے پہنچ بیٹھا ہے. اینو لا لو کو 35 منٹ دے ہو گئے نے. مہربانی کرے ذرا اینو لا لو تو ہن نہ چلایا جے, بس بڑا ہو گیا. اساں مدینہ جانا چاہنے ہیں, اے سانو ایتھے ہی پاؤں پیریاں دے دیندا ہے, ایتھے ہی. سبحان اللہ. تقریر سنتے ہیں جے کسی بندے دے دل وچ ہوپ اٹھ پوے کہ میں 1.25 لاکھ روپیہ خرچ کے مدینے جانا ہے, او ایہو جے جہاز نوں ویکھ کے آندا ہے کتھے نے لے کے جانا ہے, ایتھے ہی رہ جانا ہے. اینوں ہن ذرا بٹھاؤ تے ساڈا کام ہن ذرا پریشر وچ چلاؤ. مہربانی اللہ تہاڈا بھلا کرے. حضرات توجہ جانو نے آکھیان والا کوئی عام نہیں آیا. اے او آیا ہے جدے کلمے پتھراں وی پڑھنے نے, درختاں تے پڑھنے نے. او پتھراں نوں کلمے پڑھا جاندا ہے, او پتھراں نوں کلمے پڑھا جاندا ہے. سارے پڑھو او پتھراں نوں کلمے پڑھا جاندا ہے. او سکیاں کھجوراں اگا جاندا ہے, او سکیاں کھجوراں اگا جاندا ہے. او گنگیاں نوں گلاں کرا جاندا ہے, او گنگیاں نوں گلاں کرا جاندا ہے. پڑھو تسی او پتھراں نوں کلمے. اے جننے جوان بیٹھی ہونا اللہ تعالیٰ سلامت رکھے. اے بزرگاں نوں میں تنگ نہیں کردا, اچھی پڑھن, درمیانہ پڑھن, موج پڑھن, جویں مرضی پڑھن. بزرگاں کولوں تے میں دعا لینی ہے. جڑے نوجوان بیٹھے نے تسی زور لاؤ, کائنات لیو. میرا نظریہ جتے سکول تے کالج دیاں ڈگریاں کم نہیں کر دیاں, اوتھے بزرگاں دیاں دعاواں کم دے جاندیاں نے. صوفی جی گوڈے تھلے کرو, تانوں نیند چڑھی ہے, سانو مدینے دا سفر چڑھیا ہے. گوڈے تھلے کرو تے ظہر لاؤ. آکھو نا او پتھراں نوں کلمے پڑھا جاندا ہے. سارے بولو او پتھراں نوں کلمے. متفا جے توڑے پڑھندا او پتھراں نوں کلمے پڑھا جاندا ہے, او پتھراں نوں کلمے. میں ویسے مزاج اپنا تبدیل کر بیٹھا, تسی مینوں تبدیل نہیں کرن دے رہے. میں چینج کرنا کر لو, کر لو. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ تحقیق, نعرہ غوثیہ.
میں ویسے اپنا مزاج جڑا ہے نا تھوڑا جا تبدیل کر بیٹھا کہ میں اپنے اندروں تقریر وچ غصہ دبکا چڑکاں کٹ بیٹھا بالکل نرم ہو گئے ہیں تے اے بھی کسی فقیر دی دعا ہی ہے کسی فقیر دی دعا ہی ہے تے میں تانوں پیانا کہ تسی شرافت دا فائدہ اٹھاؤ تے میرے نال پڑھو ہے تے تھوڑا جا محبت دا مظاہرہ فرماؤ ایک مسئلہ سن لو او پیچھے میریاں بیٹیاں ماواں بہناں بیٹھیاں نے با پردہ بیٹھیاں نے اندھیرے چ بیٹھیاں نے بہت اچھا انتظام تساں کیتا چنگا کیتا جے ادھر لائٹ نہیں جلائی عورت دی آواز مرد دے کنا چ نہیں پینی چاہیے غیر محرم واسطے عورت دی آواز اے ہن نعت میں پڑھنی ہے تساں دھیان کرنا ہے مرداں وچ عورت کون ہے مرداں دی صورت وچ عورت کون ہے جڑے بیبیاں چ رہ رہ کے بیبیاں دی عادتاں وچ داخل ہو گئے نے تے چاہندے نے ساڈے تے بھی یہ کام انجی لاگو ہو جائے ہن سجے کھبے تسی اپنے جڑے مرد بیٹھے ہو نا کیوں صوفی جی ٹھیک ہے نا نبی ماشاءاللہ ہیں تے تھوڑا جہا محبت مظاہرہ فرماؤ صوفی صاحب نے پڑھنا ہے انشاءاللہ صوفی جی زور لانا ہے نا انشاءاللہ پھر تانوں نیندر نہیں آئے گی تسی بڑے چنگے ہو میرا دل کردا تواڈے کلے کلے بندے دے ہاتھ چوما تسی آپ نہیں آئے تانوں حسین دے نانے نے محبت نے بلا لیا ہے تو زور لا کے آکھو او پتھرانو کلمے بڑا جاندا ہے تھوڑا جا ہور اونچا او پتھرانو کلمے او پتھرانو کلمے بڑا جاندا ہے او سکیاں کھجوراں اگا جاندا ہے او گنگیاں نو گلاں کرا جاندا ہے او گنگیاں نو گلاں حضور دی آمد تے صرف شیطان رویا ہے باقی سارے حضور دی آمد دی خوشی کیتی ہے مشرق والے نے مغرب والے نے مبارکہ دیتیاں مغرب والے نے مشرق والے نے مبارکہ دیتیاں حضرات ملائکہ نے ایک دوسرے نے مبارکہ دیتیاں حوراں نے غلمان نے ایک دوسرے بلکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تے جانوراں نے مبارکہ دیتیاں انسان تے انسان ہوئے اے تے مبارکبادیاں انساناں تے دتیاں جانوراں نے چرند نے پرند نے خوشیاں دا اظہار کیتا ہے تے سانو اج ملا ملوانے میانے آندے نے حضور دا ذکر نہ کرو میلاد دا جشن نہ مناؤ جدوں میرا نبی نہیں سی نہ آیا حضور دے آن دے تذکرے اودوں وی چھڑے ہوئے سن تاریخ مکہ دا مطالعہ کرو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تو پہلا مکہ المکرمہ دے اندر ایک عیسائیاں دا پادری ہوندا سی جیدا نام سی ایس کی نام سی ایس مرو زہران دا پنڈ سی مکہ شریف تو 20 تو 30 میل دور پنڈ سی اس پنڈ چ رہن والا سی سال وچ ایک دفعہ مکے ہوندا سی اونچے پہاڑ تے جا بیندا سی سارا مکہ انہوں بڑی قدر دی نگاہ نال ویندے سن ایک دن رہے 5 دن رہے 10 دن رہے سارا مکہ او دے کول کٹھے ہو کے بیٹھ جاندے سن او دا باز سنتے سن اوتھے ہی پکاندے سن اوتھے ہی کھاندے سن اونے واپس جانا ہے تے مکے دے لوکاں نے اٹھ کے ہونا ہے کیونکہ او دے کول کتاب دا علم سی او دی تقریر نال انہاں نوں بڑی محبت سی سنتے سن لگن سی حضور دی آمد تو پہلا چند سال انہیں ایک تقریر کی تھی تقریر دے وچ ایک گل کیتی اس گل ول میں تہاڈی توجہ دلانا چاہنا انہیں اتنے تذکرہ کیتا انہیں آکھیا مکے والیو اے دھرتی بڑی مقدس دھرتی ہے بڑی اعلیٰ دھرتی ہے اے دھرتی بڑی نورانی دھرتی ہے اس دھرتی تے ایک بچہ پیدا ہوئے گا جدوں یہاں بچہ پیدا ہو جانے او دا نور جیڑے پوری کائنات وچ پھیل جانا ہے
پوری کائنات وچ دا نور پھیل جانا ہے، او دی روشنی پھیل جانی ہے۔ کائنات لیو انہیں خطاب کیتا، خطاب دے اندر انہیں گلاں واضح کر دتیاں، او بڑی عزت دا مالک ہوئے گا، بڑی شان و شوکت دا مالک ہوئے گا، او دی روشنی پوری کائنات وچ پھیل جانی ہے۔ کائنات لیو او خطاب کر کے چلا گیا۔ چند دنوں کے بعد جدے ہاں بچہ پیدا ہوئے، او صبح بچہ پیدا ہویا، دوپہر نو چکی ہے، لے کے مرو زہران چلے گئے۔ ایسا دروازہ کھٹکھٹایا، ایس دروازے تھی آیا، او کون ہے؟ اسی مکے چھوائے، دروازہ کھول گیا، کدھر آئے ہو؟ اے بچہ آج صبح پیدا ہویا، ویکھ بچہ ہوئیے جدیاں تو نشانیاں بیان کر کے آئے ہیں، جدی روشنی پوری کائنات وچ پھیل جانی ہے۔ لوگ آندے نے ایسا ویکھ بچہ ہوئیے، آندا چہرے تو کپڑا لاؤ، جدے چہرے تو کپڑا لانا، ایس نے بچے دا چہرہ ویکھیا، ویکھ کے کہنا او لے جاؤ حضرت نہیں آیا، جدو آئے گا او دو پوری دنیا دے لگ پتا جائے گا۔ لے جاؤ حضرت سرکار نہیں آئے ہیں۔ حضرات توجہ ہوئے، جدے ہاں دوپہر نو بچہ پیدا ہونا، انہیں شام نو لے کے مرو زہران چلے جانا، شام نو ہونا، رات نو کسے حصے بھی لے کے چلے جانا۔ مکے دے سردار کافر انہاں دے گھر شاماں دے ٹائم دے بچہ پیدا ہو گیا۔ خیر ادھی رات دا ویلا ہویا، وہ لے کے بچے نو تے نکل گئے مرو زہران۔ ایس کو گل بڑی توجہ نہ سنن والی، بس اے ایک گل تانوں سنانی ہے، اس تو اگے سرکار دا میلاد بس توجہ دیا جائے۔ کائنات والیو توجہ دیا جی، ادھی رات نو بچہ لے گئی، مکے دے سردار کافر مرہ زہران چلے گئے، تو جا کے ایسا دروازہ کھڑکھٹایا، ادھی رات دا ویلا، ایسا کمال آیا دروازے تو آیا، او کہانے ادھی رات دا ٹائم سون بھی نہیں دیں دے، آرام بھی نہیں کرن دیں دے، دروازے تے کہانے سردارہ نے مکہ نہیں آکھیا، اسی مکے دے سردارہ دروازہ کھل گیا، کدھر آئے ہو؟ اے بچہ جی شام نو ہوئی ہے، ویکھے بچہ ہوئی ہے، آندھے او لے جاؤ حضرت بچہ نہیں آیا۔ ایس نے بچے دا چہرہ ہی نہیں ویکھیا، او مکے دے سردار بڑے حیران بڑے پریشان، کہن لگے ایس ساڈا تیرا تعلق بڑا ہے، جدو تم مکے میں چلنا ہے، اسی تینوں کبھی کنڈ نہیں کی تھی، قدر دی نگاہ نہ تینوں ویندیاں، ایس کی مہاجرہ ہے، ایس کی معاملہ ہے، ایس کی مہاجرہ ہے، ایس کی معاملہ ہے۔ لوگ تیرے کل بچے لے کے آندے نے، انہاں نوں تو حال و احوال پوچھنا ہے، انہاں نوں تو پٹھانے پانی پیانے، مکے تے تذکرے چھیڑ کے انہاں نال تو گلاں کرنا ہے۔ اج اسی آئے ہاں، ساڈے نال تو کوئی گل بات بھی نہیں کیتی، ساڈے نال کوئی تذکرہ بھی نہیں کیتا، ساڈے نال تو کوئی سوال جواب کی نشست بھی نہیں کیتی، سانو تو بٹھایا بھی نہیں، پانی بھی نہیں پیایا، حال و احوال نہیں پوچھیا، ٹکر نہیں کھوایا، اسی تینوں بڑی قدر دی نگاہ نال ویندے ہاں، ساڈے نال تیرا عجیب سلوک ہے، کم از کم تو ٹکر نہ کھوا، بٹھا نہ، پانی نہ پیا، ساڈے بچے دا منہ ہی ویکھ لے، ہو سکتا ہے اے بچہ ہوئی ہوے جدیاں تو تعریفاں کر کے آیا ہے، جدیاں تو شانہ بیان کر کے آیا ہے، جدی روشنی تو آکھی ہے کلے کائنات وچ پھیل جانی ہے، ہو سکتا ہے اے بچہ ہوئی ہوے۔ آندا چلو ٹھیک ہے، لاؤ بچے دے چہرے تے کپڑا، جدو بچے دے چہرے تے کپڑا لایا، کپڑا لا کے ویکھ لیندا، اوے تسی مکے چ آئے ہو؟ ہاں سی مکے چ آئے ہاں۔ اوے تسی کافر ہو؟ ہاں سی کافر ہاں۔ ایس کہندا ہے پھر چپ کر کے ٹر جاؤ، جدو انہیں آنا ہے انہیں کافراں دے ویڑے وچ نہیں آنا، انہیں مسلماناں دے ویڑے دے وچ آنا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق،
علماء حق اہل سنت اونے کافراں دے ویڑے وچ نہیں. ہن ایک گل کرن لگا جے پلے بنو تے جدوں نبی کافراں دے ویڑے وچ نہیں آیا تے کافراں جشن کیوں منانے نے؟ منانے تے انہاں نے جنہاں دے ویڑے وچ سونا آیا. تہاڈی سبحان اللہ تو میں صدقے جاواں. ایڈے قریب قریب بیٹھے ذرا زور لا کے بولو سبحان اللہ. نبی آنے مومنہ دے ویڑے دے اندر کائنات علیو ذرا توجہ دیا جائے ایسا میں ٹور جاؤ آیات میں جدائیاں نائے انہیں کافران دے ویڑے وچ نہیں آنا انہیں مسلمانہ دے ویڑے وچ آنا. اگر کافر پتا کی آندے نے ایس ساڈا تیرا تعلق بڑا ہے تے اسی تینوں بڑی عزت دینے ہاں بڑی قدر دی نگاہ نال وینے ہاں تے تو اے مسلم تے کفر دیاں گلاں نہ کر. میں ایک جدید دور دا لفظ بولن لگا علامہ مفتی طفیل صاحب جنہ تے علم میرے کول نہیں انہاں دے قدماں دی جُتی دی برابری بھی میں نہیں کر سکدا. انہاں کہا سی لبرل لبرل اے مسلم تے کفر دیاں گلاں نہ کر. ایس تو کہہ دے کہ اے بچہ اوئے اسی جا کے مکے دساں گے تے صرف مکے والی تیرے اعلان دا انتظار نہیں پہ کر دے پوری دنیا تے لوگ تیرے اعلان دا انتظار پہ کر دینے کہ جیدے تے مور ایس نے لانی ہے نا اوہی بچہ نور والا ہونا ہے. تے تو کہہ کہ اے بچہ ہووے اسی جا کے مکے تو ہائی دیاں گے لوگ ساڑھے اعلان نو تے تیرے اعلان نو قبول کرن گے تے بڑے چڑھاوے چڑھنے نہیں تے بڑیاں منتاں لوکاں منیاں نہیں بڑے تحفے تحائف صرف مکے چو نہیں پوری دنیا چونے نہیں. ایس تو اعلان کر دے اے بچہ ہوئی ہے جنہیں تحفے تحائف ہون گے اد تیرا ہوئے گا اد ساڑا ہوئے گا. ایس تو کہہ دے اے بچہ ہوئی ہے ایس کہندہ ہے اوہ تسی مکے چوائے ہو اگو اندن ایس عجیب تیرا سوال ہے اسی مکے چوائے ہو ایسا دے اوہ تسی بہت پرست ہو اگو اندن ہاں ایس تینو علم ہے آج تیرے عجیب سوال تینو پتہ ہے اسی بہت پرستا ایس تو جاننے اسی بہت پرستا ایس تینو ساڑا سارا علم ہے. آج تیری عجیب قسم دی بے وفائی والے سوال کیڑے سوال کر رہے ہیں ایسا اندہ جڑا سوال میں کر رہا ایدہ جواب دیو اوہ تسی بہت پرست ہو ہاں اسی بہت پرستا. جملہ میں بیان کرن لگا تو جملہ سن گے جیدہ ایمان ٹھر جائے جیدہ ایمان دی چاشنی حضرات پروان چڑھنتے آ جائے او 5 دن پاک دینا آگا 5 دفعہ اینج ہاتھ کھڑا کر گے چادرہ دیا بکلا جو بار کٹ گے 5 دفعہ سبحان اللہ پڑھے. جملہ سن لو جملہ سن گے چھوٹے بڑے ہر کوئی اپنے ہاتھ کھڑے کر گے 5 دفعہ سبحان اللہ کہن اوہ تسی بہت پرست ہو ہاں سی بہت پرستا. ایس کہندے او بہت پرستا پر جاؤ جدائیاں میں آنا ہے او دو پتانے آپ ہی ڈگ پہنا ہے. سبحان اللہ سبحان اللہ. جدو انہیں ہونا او دو پتانے آپ ہی ڈگ بینا دسو جڑے توڑے لاتا حسا نے مکے وچ اپنی جگہ تے ٹھیک نے لگے ہوئے نے ٹنگے ہوئے نے کافرہ کیا ہاں اپنی جگہ تے محفوظ نے لگے ہوئے نے ٹنگے ہوئے نے. ایس کہندے اے کافرہ جدو سونے نہیں ہونا ہے او دو پتانے آپ ہی ڈگ پہنا اچھا کافر بڑے ذلیل اور رسوا ہے ادھی رات نو پھر واپس آنا پیا انہاں نوں. کئی دن بچے لے کے لوگ جاندے رہے سال ہا سال بچے لے کے جاندے رہے کھے کھا کے واپس آندے رہے
انہیں کہا جاؤ ہزے نہیں آیا، پر جدوں آیا نا سونا اوہ تے سارے نے اچھی کہنا سی سبحان اللہ۔ اچھا تواڈے پنڈ میں لگدا بابا دیر بعد کو بڑا جلسہ ہویا، تسی بھول گئے ہو سبحان اللہ کتھے کہنی ہے، تانوں نوں دسنا پینا کرنا ہے سبحان اللہ۔ کائنات علیہ توجہ دیا جے بڑی مہربانی، اللہ اکبر کبیرہ، ذرا توجہ دیو۔ جدو آئے سرکار جناب عبدالمطلب آندے نے صبح صبح میں نکلیا کرو، تو میں گیا خانے کعبے ول گیا، تو میں وینا کیا کعبۃ اللہ جڑے میرے مکان ول پیا جھک دے، میرے مکان ول جھک رہی ہے۔ میں پوچھیا اے کعبیاں تینوں کی ہوئے؟ اگو کعبہ بول کے آندا اے بابا جی میں کیوں نہ جھکا، اج کعبے دا وی کعبہ آ گیا۔ انج بولنا سی، مینوں مزہ آ گیا تواڈے بولن دا، تواڈی سبحان اللہ کہن دا لطف آ گیا۔ اے بابا جی ہن کعبے دا وی کعبہ آ گیا۔ کائنات علیو ذرا توجہ دیا جے، جناب حضرت عبدالمطلب آندے نے میں فٹافٹ جیب وچوں چابی کڈی، میں بیت اللہ دے دروازے دا تالا کھولیا، کنڈا لایا، اندر گیا۔ جدوں میں اندر گیا میں وینا کیا سارے بت جڑے نے سارے بت جڑے نے او زمین تے ڈگے ہوئے نے، سارے بت زمین تے پے ہوئے نے۔ جناب عبدالمطلب نے ایک بت نو پیر دا ٹھڈا ماریا، ٹھڈا مار کے سیدھا کیتا، سیدھا کر کے پوچھیا اے پتو اج تواڈے نال کی بنی ہے؟ اگو بت بول کے آندا اے بابا جی تانوں کی دسوے، ہن باطل مٹ جانے حق چھا جانے، باطل مٹ جانے حق چھا جانے، باطل مٹ جانے حق چھا جانے، کیونکہ ہون اللہ دا آخری رسول آ گیا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علامہ عبدالحمید چشتی صاحب۔ اللہ دا آخری رسول آ گیا ہے، بولو ہون اللہ دا آخری۔ گل بڑی توجہ نہ سنن والی جی، شیطان نو پتہ لگ گیا آخری رسول آ گیا، بتاں نو پتہ لگ گیا آخری رسول آ گیا، مرزیاں نو پتہ ہی نہیں لگا، ایڈے بدبخت نے ہیں انسان ہونے کے باوجود انہاں نو پتہ ہی نہیں لگا۔ مسیلمہ کذاب تو لے کے قیامت تک جن نبوت دا جھوٹا دعوے کرنے والے آؤں گے یا جڑے دعویٰ کر کے چلے گئے نے جھوٹا، انہاں سارے دے اللہ دے رسول دے ملائکہ دے ساڈی لعنت، بولو انہاں جھوٹے دعوے کرن والیاں دے ساڈی، جیڑا انہاں تے لعنت نہ پائے او دے تے بھی لعنت اچھی، بولو انہاں جھوٹے دعوے کرن والیاں دے، انہاں جھوٹے دعوے کرن والیاں دے ہاتھ ایتھے ہوے تے لعنت آواز اچاوے، اے نبوت دا جھوٹا دعویٰ کرن والیاں دے، نبوت دا جھوٹا دعویٰ کرن والیاں دے، قیامت کی دیواروں تک اب جو سکہ چلے گا وہ حسین کے نانے کی نبوت کا چلے گا۔ اس کے علاوہ جتنے جھوٹے دعوے کرنے والے آئیں گے وہ تمام جھوٹے دعوے کرنے والوں میں، وہ تمام جھوٹے دعوے کرنے والوں میں، وہ تمام جھوٹے دعوے کرنے والوں میں دعوت جب حضور نے خود اعلان کر دیا انا خاتم النبیین، میں اللہ کا آخری نبی ہوں، لا نبی بعدی، میرے بعد کوئی نبی نہیں۔ بولو سادہ نبی آخری، سادہ نبی، سادہ نبی، سادہ نبی۔ اے تواڈے ہاتھ جے افضل نے تے تھلے رکھو، جے بڑے قیمتی نے تے تھلے رکھو، تے جڑا چاہندا نبی دی آخری نبوت تے مہر لا کے اپنا ایمان ظاہر کرا، ہاتھ چاہ کے آکھے سادہ نبی، سادہ نبی، سادہ نبی۔ حضور آخری نبی نے، حضور آخری نبی نے، حضور آخری نبی نے
حضور آخری نبی نے شیطان نو پتہ لگ گیا، بتاں نو پتہ لگ گیا، او قادیانی تینوں پتہ نہیں لگا ساڈا نبی آخری ہے؟ بت بولے، کون بولے؟ بت بولے ہیں، سمجھ تو تانوں بھی آ گئی ہونی ہے۔ اچھا جگہ پہ دھیان کرو، جڑے بولن دے نے تے بول رہے نے ماشاءاللہ، اے تے مومن بولن دے نے۔ کون بولن دے نے؟ مومن۔ جڑے چپ رہنے بھی بول پین گے انشاءاللہ ہیں۔ بولو حضرت عبد المطلب دے سامنے کون بولے؟ تساں کدی بت بول دے ویکھے نے؟ کدی سوریاں والی؟ کیوں بھائی شاہ تو کدی اسلام آباد گیا ہوگا اتنے کوئی بولیا ہوگا؟ نہیں نہ بولنا، بت نہیں بول دے ہیں؟ ہاں بت نہیں بول دے، لیکن جے کو مگر کھلوتا ہوئے نا کوئی بابا اللہ دا ولی ہے، ویکھے نے بندے بولے نے اللہ دا ولی مگر کھلوتا ہوئے، کون کھلوتا ہوئے؟ اللہ دا۔ اچھی بولو کون کھلوتا ہوئے؟ اللہ دا۔ مندریاں پان والے پیر نہیں، 8 مندریاں ادھر تے 8 ادھر، اور طرح لمبے بال چھڑنے والے پیر نہیں، بے نمازی تے بے ڈنگے نہیں، او پیرو جنہوں ویکھیا اللہ یاد آ جائے۔ اللہ دا ہوئے مگر ولی، کون ہوئے؟ ولی۔ بابا ہوئے مگر کوئی کرنی والا حضرت نہیں تے چلو اجمیر دے ٹلیاں تے مجھے یاد آ گیا، اجمیر دے ٹلیاں تے چلو، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت الرحمان ہندوؤں نے آپ دا پانی بند کیتا، بابا تو ساڈے کنویں تو پانی نہیں لینا، فرمایا ٹھیک ہے نہیں لیندے، کنویں تو پانی بند ہو گیا۔ آپ اٹھے تے بت خانے ٹر گئے، جڑا سب تو بڑا انہاں دا بت سی نا ٹنگیا، انہوں پتہ کی آندے نے؟ اے بت صاحب، اگو بت آندا جی بابا جی، فرمایا تھلے اتر، او تھلے اتر آیا، حضور کی کرنا ہے؟ فرمایا لوٹا پھڑ پانی لیا۔ اے میرا دل کردا تواڈے ہاتھ چوما ہے، اے تسی نہیں پہ بول دے، اے تواڈے اندروں حسین دے نانے دی محبت بول رہی ہے۔ اللہ تانوں سلامت رکھے۔ اس ٹائم ایڈی چھیتی بندے نہیں بول دے، اندر ایمان دی چاشنی جاگ پوے تے سبحان اللہ آپ ہی منہ چوں نکل آندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے لوٹا پھڑ دے پانی لیا، او بت نے لوٹا پھڑیا تے ٹورن لگانا، تے خواجہ معین الدین چشتی اجمیری فرماندے نے ٹھہر ہوئے، اے تینوں پتہ کیوں کلن لگا لوٹا دے کے؟ آندا حضور کیوں؟ فرمایا پانی ماپ بھی لیا سکنا، پر بندے بازار وچ لوٹا چک کے ٹر دے سونے نہیں لگ دے۔ لوٹا پھڑ تو تے لیا پانی، انہیں لوٹا پھڑیا، لوٹا پھڑ کے باہر نکلیا، پانی لین آیا، اگے ہندوؤں نے ویکھیا اج ساڈے خدا ساڈا الہ جڑا ہلیا نہیں کبھی اج ٹری بھی جا رہی ہے۔ ہندو اگے اگے نچن لگ پے، ہمارے الہ سب تشریف لا رہے ہیں، ہمارے خدا سب تشریف لا رہے ہیں، او ہندو نچن لگ پے۔ بت بول کے آندا ہندوؤں تواڈی مت وج گئی ہے، کدی بت بھی ٹلے نے، چپ کر جاؤ، اور ٹورن والا پاپا بھی مگر ہی لگایا ہے۔ حضرات توجہ دیا جائے، جدو جناب والا حکومے تے پہنچیا نا ساگر دے کائنات لیو، انہیں لوٹا وچ کیتا بت نے، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے انگلی دا اشارہ کیتا، اور سارا پانی سنگڑ گئے لوٹے دے وچ، سارا کنواں خشک ہو گیا، کنواں نہیں کنویں، سارے کنویں خشک ہو گئے۔ خواجہ معین الدین چشتی اجمیری پیچھے کھڑے نے، ہندوؤں دھیان ماریا، سارے کنویں خشک ہو گئے۔ پڑھو ذرا ہندوستان دی تاریخ، اجمیر دے دنیا نو ذرا پڑھ لو، خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت الرحمان دی ہسٹری پڑھ لو، ہندوستان دی تاریخ میں پڑھنا پیا، کائنات لیو، ہندوؤں نے رولا پا دیتا، آج ہمارے خدا صاحب تشریف لائے ہیں، ان کو پیاس نے بڑا ستایا تھا، آج وہ سارے کنویں کا پانی ہڑپ کر گئے ہیں، جو بچا کچا پانی تھا وہ ساتھ لے کر چلے گئے ہیں، بچا کچا پانی تھا وہ ساتھ لے کر چلے گئے ہیں۔ ہندوؤں رولا پایا، بت بول کے آندے ہندوؤں
عقل دا کھانا خالی ہو گیا تسی تے سمجھ نہیں رہے کدی بتاں وی پانی پیتے نے او کدی بتاں وی پانی پیتے نے چپ کر جاؤ او پانی والا بھی بابا مگر کھلوتا ہویا ہے حضرات گرامی توجہ دیا جی اے بہت نہیں بول دے لیکن جے مگر کوئی اللہ والا ہوئے اے بول بھی پہندے نہیں اللہ والا ٹرائے دے ٹور بھی پہندے نہیں اللہ والا ہوئے تو اے لڈو بھی کھوا لیں دے لڈو ہی نہیں تھال بھی کھا چھڑ دینے اللہ والے دے کہن تے ایدے تے باس کرا بڑا طویل موضوع جناب عبدالمطلب آندے نے بہت کعبے دے اندر بول کے آندے نے اے بابا جی ہن بادل مٹ جانے حق چھا جانے کیونکہ ہون اللہ دا آخری رسول آ گیا ہے اللہ حضرت دی روح وجد وچ آئی آپ نے بڑے کمال دی ترجمانی کی تھی این قرآن دے مطابق تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات اللہ حضرت نے آکھیا ایک کوئی عام نبی نہیں قرآن آندا پیا ورفع بعضهم درجات جدے درجیاں دی حد کوئی نہیں اینج بولنا سی جدے درجیاں دی حد کوئی نہیں وہ آیا ہے جدہ کل نبی رسول پیغمبر ذکر کر دے رہے ہیں بڑے کمال دی گل کر گیا اللہ حضرت نے آکھیا ہے ملک کونین میں انبی یہاں تاجدار ملک کونین میں انبی یہاں تاجدار ملک کونین میں یہاں تاجدار تاجداروں کا یہاں کا ہمارا نبی سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی سارے تسا پڑھنے بڑے آسان لفظ نہیں اپنی گل کرو میں بھی مرنا تسا بھی مرنا قبر چ جانا حضرات حضور دی نعت پڑھ کے جاؤ قبر وچ حضور آپ ہی فرمان گے اے فرشتیو کی حساب لینا جے میریاں نعتاں پڑھ دیا آ گیا آنکھوں سب سے اعلیٰ اعلیٰ ایک دفعہ سارے منو اپنے پنجے دی زیارت کراؤ ہاتھ دی زیارت کراؤ اینج ہاتھ لہراؤ لہرا جنہیں ادھا چکے نہ چکے پورا چکے تے ہاتھ لہرا کے ظاہر کر کے او پچھلے بندے بھی حضور دی عاشق حضور دے دیوانے حضور دے غلام حضور دے مستانے نبی دے دیوانے ہاتھ لہرا کے آنکھوں سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی سب سے اسٹیج والے بھی سارے چکن لگے نے تسی بھی چکو سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ اعلیٰ ہمارا سرور کہوں بڑی مہربانی اللہ تعالی سلامت رکھے تجھے میری گل دی لاج رکھ کے ہاتھ اٹھائے نا اللہ برکت دے سنو ذرا سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ اعلیٰ اللہ تعالیٰ سلامت رکھے حضرت عبدالمطلب آندے نے میں تالا ماریا بیت اللہ دے دروازے نو باہر نکلیا گھر آیا آندے نے دروازہ کھلیا اندر گیا
سامنے تجبہ طاہرہ بی بی آمینہ سلام اللہ علیہ آندھے نے میں سلام کی تھی انہوں جواب دیتا نالی منو بی بی آمینہ تجبہ طاہرہ میری بہو بیٹی حضور دی امی جان آپ بولیاں اے بابا جی مبارک ہوئے اللہ تعالیٰ نے سانو بڑا سونا لال عطا کیتا ہے جناب عبد المطلب اگوان نے خیر مبارک اے بہو بیٹی آمینہ تینوں بھی مبارک ہوئے اے لال جینا اللہ نے تیری گود میں عطا کیتا ہے بابا جی خیر مبارک تنالی تجبہ طاہرہ آمینہ کائنات حضرت آمینہ روحن لگ بھئیاں تو جدر رویاں جناب عبد المطلب آمینہ اے میری بیٹی بہو آمینہ روحن دی وجہ کی ہے آج خوشیاں دا ویل ہے آج مسرتاں دا ویل ہے شادمانیاں دا ویل ہے اللہ دی نعمت آئی ہے اللہ دی رحمت آئی ہے اللہ دا فضل آئے کائنات علیہ جناب حضرت آمینہ تجبہ طاہرہ دیا نے اے بابا جی خوشیاں دے واقعی بڑیاں نے روہی تاما اللہ نے لال دا بڑا سونا دیتا ہے پر یتیم ہے ایدے سر دے باپ دا سایہ کوئی نہیں ایدے سر دے باپ دا سایہ کوئی نہیں یتیم ہے کاش آج کدی جناب حضرت عبداللہ ہوندے میرے شوہر اس بچے دے باپ ہوندے آج دے صحیح اللہ نے سانو کنا سونا لال عطا کیتا ہے حضرت عبد المطلب آندے نے بہو بیٹی آمینہ اپنے لال دی مینوں زیارت پہلا کرا حضرت آمینہ تجبہ طاہرہ فوری اندر گئیاں سرکار نے اٹھایا لا کے سینے لایا تے لے گئیاں باہر جدو کیتا نا حضرت عبد المطلب دے سامنے تے حضرت عبد المطلب مسکرا پے تو زبان دے لفظ سبحان اللہ تو جناب عبد المطلب آندے نے اے بیٹی بہو آمینہ ہن تانوں میں لفظ سنان لگا سن کے پچھلے بندیاں دی آواز ایتھے آوے اینا دی آواز اوتھے جاوے بلکہ ساریاں دی آواز ہوا وچ گنبد خضرا سلام کرے 5 دن پاک دینا دا پھر 5 دفعہ سبحان اللہ اچھی اچھی ہاتھ لہرا کے کہنے سن لو حضرت عبد المطلب آندے نے اے بیٹی بہو آمینہ اے یتیم بن کے نہیں آیا اے یتیماں دا والی بن کے آیا تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق اے یتیمہ دا والی بن گیا ہے یتیمہ دا سردار بن گیا ہے اے بے آسریاں دا آسرا بن گیا ہے ایتے تواڈے پنڈ بھی کچھ یتیم ہون گے نال دے پنڈ بھی ہون گے پورے پاکستان نہیں پوری دنیا چ یتیم نے آج بھی بڑے بڑے یتیم بڑے بڑے ظلماں دے وچوں دی گزر رہے ہیں بڑیاں پریشانیاں جو گزر رہے ہیں میں اج ظفر وال دی زمین تے اس 5 ولی محمد شاہد قادری دے پنڈ دے اندر حضرات اج ماسٹر طالب حسین دلدار حسین انہاں دی دعوت تے علامہ مفتی طفیل قادری صاحب دی دعوت تے انہاں دی سرپرستی وچ واز کر دیا نا او یتیماں منیا بڑے ظلم ہو رہے ہیں او یتیماں لوگ بڑیاں زیادتیاں کر رہے ہیں او یتیم اج ظلم دی چکی وچ پیچھے جا رہے ہیں او یتیم جڑے نے محنت تانیاں وچ حضرات مارے جا رہے ہیں اج بڑے بڑے یتیم اپنے ماپیاں دیاں قبراں تے جا کے رو کے اپنا دل بہلا لیندے نے میں انہاں یتیماں نوں آنا او یتیماں جدو پریشانیاں گھیرا پا لین اے یتیماں جدو مصیبتاں گھیرا پا لین اے یتیماں
جدھر لوگ تانے تے مینے مارن اے یتیماں جدھر رشتہ دار ہمیشہ تانے تے مینے مارن ادھر مدینے وال منہ کر کے درود و سلام پڑھیا کرو جدھا کوئی سہارا نہیں ادھا سہارا حسین دا نانا بن گیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علامہ عبدالحمید چشتی صاحب حضرات گرامی ذرا توجہ دیا رہی سماعت کرو ذرا جنابی عبدالمطلب آندے نہیں اے میری بیٹی بہو آمینہ اے یتیم بن کے نہیں آیا یتیمہ دا والی بن گیا ہے بابا جی چاہ دے چڑھ دینے آخر میں ایک ماں اے بابا جی میں ایک ماں دے بھی ارمان ہوں دینے کائنات لیو پتر گود میں چون ماما نو چاہ چڑھ جاندے نے جو سر تے سائی نہ ہوئے ماما روحان لگ پہندیاں نے کائنات لیو بہنہ رو دیا برا رو دے رشتہ دار بلادری قبیلہ رو دے سنو ذرا اے لوگو جناب عبدالمطلب دیا کھمی نم ہو گئی حضرت آمنہ دیا نے بابا جی میں ماں کاش کدی اج میرے شوہروں دے اس بچے دے باپ جناب عبداللہ جناب عبدالمطلب نو آندی تواڈا لال جناب عبداللہ ہوں دے اج ویندے تے صحیح اللہ نے سانو کڈا سونا لال عطا کیتا ہے اوے کائنات لیو پنج ولی ظفر بال دی زمین دے بین والیو سنو ذرا حضرت عبدالمطلب نے فوری فرمایا شفا بی بی جی بابا جی فرمایا میری سواری میں چارہ ڈال تے ڈبل چارہ ڈالی بابا جی کیوں فرمایا ویندی نہیں ساڑھے ویڑے اج اللہ دی نعمت بھی آئی ہے تے رحمت بھی آئی ہے خوشیاں نے چاہ چڑے نے اچھا ڈبل چارہ دینی ہے بابا جی حضرت آمنہ دیا نے بابا جی صبح چھبائی سواری نو چارہ ڈلوا رہے ہو کدھر جانا ہے فرمایا ہاں بابا جی کتھے جانا ہے فرمایا مرو زہران تے بابا جی کلیاں جانا ہے فرمایا نہیں آمنہ تیرے در یتیم نو بھی نال ہی کھڑنا ہے حضرت عبدالمطلب نے تیاری کر لی داستان بڑی طویل ہے کائنات لیو سنو ذرا سواری نو تیار کر کے لے آیا اللہ حضرت عبدالمطلب اندر آئے سرکار نو لیا سینے لایا ٹھنڈ پہ گئی اندر لے کے دروازیوں باہر آیا سواری تے سوار ہو گیا تے سواری میں مرو زہران دے رستے تے ڈال دی تھی اندر میری سواری چل رہی ہے چل دیاں سفر طے کر کے مرو زہران پہنچیا میں وینا کیا ایس جڑے اپنے مکان دی چھت تے چڑھ گئے مکے دیا راما پیا ویندا ہے اندر میں مکان دے قریب گیا سواری کھڑی کی تھی تھلے اتریا وہ میرے نال پہلا تھلے اتر گئے نا تے دروازہ سارا کھول کے ہاتھ بن کے کھلوتا ہے اندر اہلن و سہلن مرحبا بابا جی آ گئے ہو اندر آ جاؤ اندر آ جاؤ حضرت جناب عبدالمطلب آندے نے میں اندر چلا گیا برنا باس کے اندر پوری ڈیٹیل موجود ہے جڑی میں بیان کر رہی ہوں حضرت عبدالمطلب آندے نے میں اندر چلا گیا آندے نے میرے سامنے انہیں کھجور دا تنیاں دی چٹائی بچھا لئی تو چٹائی بچھا کے اپنے سر دی دستار لا لئی دستار کھول کے لاگے حضرات او چٹائی نو صاف پیا کر دے پتہ کیوں آج کوئی آپ نہیں آیا
اج نبیاں دا سلطان آیا. چٹائی صاف پیا کر دے جناب عبد المطلب آندے نے چٹائی صاف کر کے مینوں آندے بابا جی ایویں تے تشریف رکھو. جناب عبد المطلب بیٹھ گئے آپ کول کھلو گیا. جناب عبد المطلب آندے نے ایش تم ہی بہ جا. آندا مالکاں دا آرڈر ہوے تے ضرور پواں گا. فرماندے نے مکان تیرا علاقہ تیرا جو تیری آیا میں تیرے وال تو انے مالکاں دی اجازت. آندا بابا جی گلاں تہاڈیاں ساریاں ٹھیک نے پر مکان وچ مالکاں دی آمد اج ہون ہوئی ہے. فرمایا تیری اتنی محبت چل بیٹھ گیا. بہندیاں سار کہندا ہے بابا جی آن والا آ گیا. فرماندے نے تینوں کیویں پتہ ہے؟ آندا چہرے تو کپڑا تے لاؤ نا. تے جدوں سرکار دے چہرے تو لایا نا کپڑا تے پھر ویندا ہی رہ گیا. تے ویکھ کے آندا بابا جی انتظاریاں مک گئیاں نے تکی جا رہی ہے دیدار کری جا رہی ہے. اے تن میرا چشی ماں ہوے تے میں مرشد ویکھنا رہ جا لولو دے مڈ لکھ لکھ چشمے ایک کھولا ایک جا اتنا ڈٹیا شبیر نیا وے ہور کدے ول جا مرشد دا دیدار غیبا ابن لکھ کروڑا جا حضرت عبد المطلب آندے نے تیرے کول کی دلیل ہے بھائی تو آنے آن والا آ گیا اے آخری نبی. آندا بابا جی صبح نور پیر دے ویلے پیدا ہوئے نے سرکار. حضرت عبد المطلب آندے نے ہاں صبح نور پیر دے ویلے پیدا ہوئے. آندا میں اپنی کتاباں وچ پڑھیا ہے آخری نبی نور پیر دے ویلے پیدا ہون گے. حضرت عبد المطلب آندے نے اے تیری دلیل میں نہیں ماندا کوئی اور گل کر. صبح کئی بچے پیدا ہوندے نے اے کیڑی گل ہے ہور کوئی نشانی دس. آندا بابا جی اجوار کی ہے. فرمایا سموار. آندا میں اپنی کتاباں وچ پڑھیا ہے آخری نبی دی ولادت سموار دے دیاڑے وچ ہونی ہے. حضرت عبد المطلب نے بھی تیری دلیل میں نہیں ماندا. سموار دے پچھلا بھی لنگیا ادن بھی بچے پیدا ہوئے نے. سموار اگوں بھی آئے گا ادن بھی بچے پیدا ہون گے. تے نہ پچھلے سموار دے کسے بچے نو تو آکھیا نہ اگوں کسے بچے نو تو کہنا ہے. تو کیویں کہہ سکنا ہے کہ جڑا اس سموار نو اے آیا ہے اے آخری نبی ہے. اے تیری سموار والی دلیل بھی میں نہیں ماندا. انہیں آکھیا بابا جی سنو پھر ایک اور نشانی اے بھی نہ منو گے تے ہور دساں گا او بھی نہ منی تے ہور دساں گا. فرمایا چل بیان کر. آندا ہن میری عمر 72 سال ہو گئی ہے. جدوں میری عمر 18-20 سال دی عمر سی آندا میں ادو زیر تعلیم سا کتاباں دا مطالعہ کر رہا سا پڑھ رہا سا. اپنی کتاباں جی پڑھی ہے آخری نبی دی ولادت سموار نو صبح نور پیر دے ویلے تو جڑی اتوار تے سموار دی درمیانی شام ہونی ہے. اس شام نو آسماناں تے ایک ستارہ چڑھنے او ستارہ جدے چڑھے گا او نبی دی ولادت نشانی ہوئے گی. ستارہ غروب ہون دی آئے گا ادو اللہ دے نبی دی ولادت ہوئے گی. اے بابا جی اج 50-52 سال ہو گئے اے گل پڑھیا جدن دا پڑھیا ادن تو لے کے اج تک 50-52 سالاں اسی اتوار تے سموار دی درمیانی رات نو کدی اکھ لا کے اسی ستے ہی نہیں ہر اتوار تے سموار دی درمیانی رات نو آندا میں اپنے مکان دی عبادت خانے دی چھت تے چڑھ جانا آسمان ول منہ کر لینا تے آنا
وے تاریا چڑھ جا چڑھ جا چڑھ وے چنا تے کری روشنائی تیرا ذکر کرے دے اتارے چڑھ وے چڑھ وے چڑھ وے چڑھ وے چنا تے کری روشنائی تیرا ذکر کرے دے اتارے اے بابا جی او تارا جڑے کل شامانو چڑھیا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ بابا جی اس تارا کل چڑھیا تے جدوں نہ چڑھیا ادوں دی مکے دی راواں پہ وینا تے نال آنا پیا مالکا جے 52 سالاں بعد تارا بخایا ہی نا تے دن بھی چڑھائی اجے موت نہ آوے، دن چڑھے تیرے نبی دی ولادت ہوئے، کوئی تیرے رسول نو چکے تے لے کے میرے وال آوے، اکھیاں ترس دیاں نے تیرے محبوب دا دیدار جو کرنا ہے۔ تے بابا جی نالے تارا وینا نالے مکے دے راہ وینا تے نالے میں موت نو مخاطب کر کے آنا نی موتے ہزے نہ آوی اساں اڈیک لائی ہے انتظاری وچاں اساں دیدار کرنے اے تو ہو کریاں رک جا تقدیر مینوں لگیاں تو نبھانے دے میں خود جانی حوالے کر دے ساں اس جان دے مالک نو آلے دے دو گھڑیاں رک جا نی باتیں رک جا دو گھڑیاں رک جا تقدیر مینوں لگیاں حضرت عبد المطلب نے جدے نشانی سنی نا گودوے سرکار انج چکے چک کے نا حضرت عبد المطلب نے پہلا چمی پیشانی بات مکن لگی توجہ دے آجے پہلا چمی پیشانی تو پھر انج کیتا آسمانہ وال منہ واہ مالکا تیرا شکر ہے افضل ترین نبی جے ٹور آئی عبد المطلب دے بیڑے وچ ٹور چھڑیا تو نال ہی اٹھ کے کھلو گئے اندر میں ان چلنا ایس دیاں چیخا نکل گئی ہاتھ بن لے بابا جی کدھر فرمایا واپس اندر بابا جی وہ 52 سال ہو گئے نا انتظار کر دیں 50-52 سالوں دا انتظار تے چند کڑیاں زیارت بابا جی بہ جاؤ حضرت میں سونے دے نال اپنے دل دیاں کچھ گلاں کرنیاں نے حضرت بڑیاں گلاں کرنیاں نے جناب عبد المطلب آنے نہیں ایش کھلوتیاں جڑی کرنیاں کر لے ہاتھ بدے ہوئے نہیں ایس روئی جاندہ ہے جناب عبد المطلب آندے نے ایس بولدا نہیں گلاں کردا نہیں آندہ ہے بابا جی کیڑی کراں دل دیاں تے سونا ساریاں ہی جاندا ایک گل تواڈی کوئی بان واسطے آندا بابا جی کر لینا فرمایا کر ہاتھ بن کے آندا اے سونیا جدو کل قیامت والے دیارے اپنے غلاماں نو اپنے چڈے دے تھلے بلاؤ سونیا کملی دے تھلے چھپان واسطے بلاؤ تو ہی آ جا غلاماں نو آواز مارو تو ہی آ جا اے سونیا او دو اے
ایس تے بھی کرم کریا جے ایس نو بھی اپنے غلاماں وچ بلا لیا جے بس کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ اگلے لفظ تسانی مل کے پڑھ رہے ہیں انج حد کر رہے جلسہ ختم تقریر ختم دہائی دے دیو میں تمہارا تمہارا یا رسول اللہ میں تمہارا تمہارا یا رسول اللہ